سب سے اولا او آلہ ہمارا نبی۔ اچھا بھی ایک کف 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 رک جو سٹاپ، میں نہیں کہنا، میں اینا کہنا سب سے اولا و اعلیٰ، اگے جدہ نبی ہویا انہیں نال کہنا ہمارا نبی۔ میں چیک کرنا اینڈ تک حضور لی کنے بول دینے، نبی علیہ کنے باقی ساڑھے پراؤنے۔ سب سے اولا و اعلیٰ، آن گوانڈ ویکھو جڑا نہ بولے بے ایمان ہے۔ سب سے اولا و اعلیٰ، میں انجدی تقریر کر جانی ہے سویرے انشاءاللہ۔ مولویاں نوی جناب اللہ جواب دینا اکھاؤ، عوام نوی جواب دینا اکھاؤ جانا ہے۔ یار کیڑی غلطی پھڑی ہے ہو دی، کیونکہ میریاں سب تو زیادہ غلطیاں مولوی پھڑ دے نہیں، تے میریاں غلطیاں وال جنہ تیان کر دے جے، اینا کدی اللہ وال تیان کرو تسی ولی ہو جاؤ۔ جنہ میرے وال بیندے کدی اللہ وال ویکھنے ولی ہو جاؤ۔ تایا صحیح گل ہے، لو یو لو میرے تائے نا پیار ہے، میں لو تو میں نا اندر پیار ہے، تانا محبت ہے، یہ انجی انگلش تا لفظ ہے، باقی پیار ہے، حبو۔ ہاں جی جنہیں میرے چان بیٹھے دے لفظ سنو والا ہے نا مجمعی، میں جملہ سمجھاؤں لگا پلے بننا ہے۔ اللہ سونے آؤں ولدیت کیوں ڈکی ہے؟ بولو ولدیت کیوں ڈکی ہے؟ جڑا بیچ بے اولاد بیٹھا ہوئی مسئلہ دھیان نہ سن لے، جڑا بے اولاد بیٹھا ہے تے جنہیں پتر لے کے پالے ہوئی مسئلہ دھیان نہ سن لے۔ آج میں بڑیاں چیزاں دے ویرا رد کرنے نہیں، ویکھو موضوع ختم نبوت ہے تے بیچ میں کنیاں چیزیں ایڈ کرنیاں نہیں۔ میرے نبی نے کہا زید بن محمد، اللہ نے کہا سونیوں نہیں اپنی ولدیت نہیں دینی، کیونکہ اللہ نے کہا ہے ہاں جی ولدیت اصل باپ دی لکھنی ہے۔ ایتھے مسئلہ اے بھی بیان کر جاؤ، امام بخاری نہیں صحیح بخاری جب باپ بننے آئے لوکی آندے نے ماں دے نام تے قیامت نو واز وجے گی، اے جھوٹ ہے، قیامت نو باپ دے نام تے واز وجے گی۔ امام بخاری نے باپ بننے آئے صحابہ آندے نے سونیاں باپ دے نام تے واز وجے، وہ دن بڑیاں دے پول کھلن گے۔ میرے نبی نے فرمایا قیامت نام کی دائے، قیامت نام کی دائے، ادھر بڑیاں دے نکھیڑے ہو جانے نے، بڑیاں دے نتارے ہو جانے نے۔ سنو ذرا دھیان نال، جڑے لے کے پتر پال دے نے اپنی ولدیت نال نہ لکھیا کرو۔ اے جی مولوی جی پاکستان دے قانون دی مجبوری ہے، اودے نال ولدیت لکھاں گے تینوں جائیداد لبنی ہے۔ آئے میرے اللہ اوے اکھاں دی ٹھنڈک بنان واسطے ٹکدا کھنا دی سانجا بناون لئی تو ولدیت لکھ دی ہے، تو قرآن دا بھی منکر ہو گیا ہے، پیغمبر دے فرمان دا بھی منکر ہو گیا میں، تیرے تے ہاتھ لگ گئی ہے، تو کلمہ پڑھ کے تجدید ایمان کر۔ جدو تو پتر نال ولدیت اپنی لائے گا، مولوی نکاح پڑھان لگیا بھی پوچھ دائے اے دے اصل باپ دا نام دسو۔ اوہ میرے او سونےوں بزرگو، اے دے چک راز ہے، جدو بے اولاد بندہ پتر لے کے پالے منہ بولا بیٹا پھر ادنا اپنی ولدیت لکھے، کنیا بندیاں دے حق مرنگے، جڑی جائیداد چے پہنا نو حصہ ملنا ہے، پراواں نو ملنا ہے، وہ سارے ختم تے اکو منڈا مالک ہے۔ سو ویرا قبر چ جاندی ہیں لتر پلیٹ شروع اوے اپنی اکھاں دی ٹھنڈک بنان لی میرے محمد دا قانون توڑ گیا۔ اجڑے مولوی مستاں والے بھی پھینٹا کھاندے ہونگے، قبر چ ڈسکاں پھرنیاں مولویاں نو، جڑے بے اولاد دا مکان چپ کر کے مسجد دے نال والے تو لکھ کس شریعت کے تحت تم بے اولاد کا مکان مسجد کے نام لگواتے ہو، مدرسے کے نام لگواتے ہو؟ میرے نبی نے فرمایا بے اولاد بندے دا جڑا ترکا وہ دے رشتہ داروں نو سامبن گے، بیمار نو اسپتال جان گے، پھر مر جائے تے قبر چ پاؤن گے، تے جڑا او دا مال ہوئے گا سب چ تقسیم ہو جائے گا، او دا مال سارے علی نفع مند سب۔ آج بے اولاد دا مکان چوری چھپے مولوی مسیح وہ دے وارثاں پتہ نہیں ہونے۔ بعد چو میرے گجراں والے دوست دستے نے 25 سال ہو گئے مقام دا کیس چل رہا ہے، انہاں وارثاں نے کہا بھی انہاں مولویاں نے جھوٹا لوا لیا اودے کولوں نہ۔ ہن دسو دی روح نوں بھی چھتر پے رہے ہونے تے مولوی نوں تے پینے ہی پینے۔
اوے مولوی کوئی ایڈیاں کوڑیاں گلاں کر دے میں کر رہا ہوں میں اپنے گھر دی بھی صلاح کر رہا ہوں تہاڈی بھی کر رہا ہوں تہاڈے چ بھی کوئی بیٹھا تے توبہ کر لے انہاں پتراں نے مارا نہیں دینا قرآن سچا ہو گیا مال بھی فتنہ تے اولاد بھی فتنہ ہے اللہ دے نبی نو اللہ نے ڈک کے کنیاں دے حق بچا کنیاں دے نفع آئے بے اولاد بندے کو اللہ نے کہا ہے کہ اپنی جائیداد وہ سب کسی کے نام لگا سکتا ایک صحابی آیا حضور دے کول خدا سونیا میں ساری دولت دین نو وقف کرنی آپ فرماندے نے تیرے وارث ہے کہندا سونیا ہے فرمایا تو انہاں نوں فقیر دیکھنا چاہنا آپ فرماندے نے صرف اپنا حصہ ہی دے سکدا باقی تیرے وارث یہ شریعت تمہارے گھر کی لونڈی نہیں ہے کہ جدھر مرضی چلا لو اللہ جاندارہ مل کے پیار نہ پڑھو گے بڑھا باپ شعیب تے پت کوئی نہ بھیاں دیاں ہی بکریاں چار دیاں بھلا شعیب دا نہیں سے دل کردہ چکھاں لذت ایس بہار دیاں انہوں کون پوچھے تو کے کردہ اتے مرضیاں رب غفار دیاں تارا اصل عقیدے دیاں گندیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں کتے پتر دے مونوں کوئی ترس دائے تو بیٹیاں بیٹیاں چاہ دینے کتے بیٹیاں دا کوئی چاہ رکھ دا تو منڈیاں دی میڑ پا دینے کتے تیاں پتر نالے مال دولت فضل کرم دے می برسا دینے حضرت شعیب نبی بکریاں ٹھلیاں نے تسی بھی بکریاں چار دے جے بکرے پال دے جے بکریاں رکھیاں نے دو دو بچے دیندیاں چار چار دیندیاں نے اور سن لو ویاری محل سی پورا کرم پر چشتیاں دے لاکے دے لوگوں گل سن لو مدرسے دے لوگوں اور اڈا جہان وہاں دے لوگوں مترو دے لوگوں گل سن لو ٹپا سلطان پر دے لوگوں میری پیغام سن لو نبی اللہ اپنیاں بکریاں ٹھلیاں نے ادا مطلب بکریاں چارنا مینا کوئی نہیں بکریاں رکھنا مینا کوئی نہیں بکریاں پالنا مینا کوئی نہیں بکریاں رکھنیاں مینا کوئی نہیں نبیاں دے سردار نے بکریاں چاریاں ہر نبی نے بکریاں چاریاں کیونکہ بکریاں چاریاں بندہ صابر بن جانداوے بکریاں ستوندیاں بڑیاں نے اللہ پاک نے نبیاں نو بکریاں چرا کے پکیاں کر دیتا کہ تانو امت بھی ستائے گی پر ڈولنا اب بکریاں کنہ ستوندیاں کدی انجنوں کدی بولو جی میں پی ٹی آئی نے حکومت نو ستایا کدی اویا پی ٹی آئی والے پولیس نے ستایا ہاں جی انہاں سارا کچھ کیتا ہے ہاں جی او جننے تسی بیٹھے سنندا ہے گل سنو نبی اللہ نے بکریاں ٹھلیاں نے تے رون لگویں تے دکھی دل چھیتی ڈول جایا کر دے پتر کوئی نہیں پیغمبر دا تے جوان بیٹیاں نے ویکھیا آندیاں ابا جی کیوں روئے جے آندے پترو اکھاں جواب دے گیاں تے بکریاں چارن والا پتر کوئی نہیں تے جناتی بکریاں چارن والا پتر کوئی نہیں دھی نے کپڑا پھڑیا تے سجدہ سبورا نے اکھاں صاف کیتیاں ابا جی اے رون دی کیڑی لوڑ جے پت نہیں تے کی ہویا اسی پت بن کے وکھا دیواں گیاں اے کجراں والے تے علاقے دا واقعہ وے انہاں دی ایک بابا بہت ہو گیا یہ جنازے نال بڑے بڑے لوگ شامل نے ایک بندہ کھڑا ہو گیا ساندہ لوگوں میں 12 لاکھ روپیہ لینے یہ پتر بھی چوپے دے پرا بھی چوپنے یہ بابا کھڑا ہو گیا آندہ میں جنازہ نہیں پڑھن دینا یہ دی بیٹی نو پتہ لگا توڑی توڑی آئی آندھی وے میرے بابل دے ابے لیا قرضہ میں اتار دانگی میرے بابل دا جنازہ پڑھن دے آندہ نہیں منو ابھی چاہی دائے انہیں کنہ دیاں ڈنڈیاں اتار دیتیاں ہتھاں دیاں کڑیاں تے مندریاں اتار دیتیاں آندھی میں میرے بابل دے آپے لیا ہتھاں دے بریسلٹ تے گانیاں تے کڑیاں آندھی لے وے میرے بابل دے آپے لیا ابھی تے میں اتنے جوگی قرضہ میں اتار دانگی بابا اچھی اچھی رون لا پیا آندھا لوگوں میں 12 لاکھ لینا نہیں میں 12 لاکھ دینا آیا میں یہ دی مانس سی میرے کل میں نو کہندہ سی میں مارا میرے وارسانو دے دے ہوئی جی میں کہندہ میں 12 لاکھ دینا ہے
دے پترا آکھنا سی میں وارث ہے بھراواں آکھنا سی میں وارث ہے پر میں ویکھنا سی موہیاں دا کون وارث بندا ہے آدھا اج پتہ لگا ہے دھیاں گھر ماپیاں دے رحمتاں نے ہوندیاں ماپیاں نو دکھ آوے بک بک نے روندیاں ماپیاں دا دکھ سن رات تر پیندیاں توے اتے روٹی ہوئے روٹی بھول جاندیاں میں بڑا درد رکھدا ہے جملے دے اندر لفظ سننے والا ہے اوے لگا پتر پیو دے جنازے تے سکٹاں وی پی لیندے اخبار بھی پڑھ لیندے پورے تے گلاں بھی کر لیندے جب تک پیو دی منجی پئی ہوئے تیاں نو پانی نہیں لگدا تیاں پاوا کھچ لیندیاں نے میت دی منجی کھچ لیندیاں تے لوکی آندے نے تیاں منجی دا پاوا کو کھچ دیاں میں کہہ تیری بادشاہی لٹن لگے تو رویں کے ہسے آدھا جن مدنی صاحب میں تے رواں گا میں کہ انہاں دی بادشاہی لٹن لگی میں کعبے گیا 6 برائے سال میں 6 بری دعا منگی اللہ میری 4 تیاں نے ایک پتر مینوں اس وقت تک اپنے کول نہ بلاویں جب تک میری تیاں اپنے بوئے تے نہ چلے جان مینوں بندیاں دے دعا چ کی راز ہے کوئی راز ہے جدل باپ پکا میٹ جاندا ہے تیاں اصل یتیم ہوندیاں پتر تے رول کھل کے بھی پڑ جاندے اصل چ تیاں یتیم ہوندیاں جڑیاں بھراواں دے بوئیاں دیاں محتاج ہو جاندیاں بزرگو تاڑے میرے تک کی تیاں دی بہار ہے انہوں نے کسی کا محتاج نہ چھوڑنا ان کا حصہ کسی کو نہ دینا سورۃ انفال ان اللہ لا یحب الخائنین اللہ بے ایمان سے پیار نہیں کرتا اولاد کی محبت میں بیٹیوں کا حق نہ کھا جانا یہ بیٹیاں روئیں گی جتنے پرا کہہ گے نا دفع ہو جاؤ پیو مر کے تو ہی مر گیاں خودنا دینے لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پیکے میں اجڑے کس پاسے جاواں سورے رہنا پیکے میں نے دیکھا عورت ذات کو ادھر مترو میں اڈا جہان وہاں پہ بیائی ہوئے نا 8 پتر جم کے بھی کفن ماپے دے دے دیدہ پڑا کفن لے ہو دیدہ پیو لے ہو اللہ کی قسم یہ عورت ذات تمہارے گھر میں آ کر اپنی جوانی بچوں کے نام لگا کے گلہ دا حسن ختم ہو گیا ڈیاں دی موٹ بن گئی تے گھر والے کہہ دے پراونو کہو قبر چلاؤ اوہ خامدو وہی آ کر وہ ساری عمر اپنی بیوی کلو سب کچھ نبی اللہ محبتان دا پیار لے کے گھر دا کم لے کے روٹیاں پکوا کے ان قبر چاندے جے پرا لون چلیا تیرا رشتہ موقع ہے اٹھ کے قبر چلایا کر نال بیوی چلے ساری عمر تیرے بچیاں دے نام لائی تو انہوں معاشرے دے گندے رواجہ دی نظر کر دے اتنا پیار ہوتا ہے حضور دی پھپھی سیدہ صفیہ کہتی ہے میرے بھتیجے نو کہو مینوں میرے ویر حمزہ دی لاش کلاؤ دو حضور کہتے ہیں پھپھو پہنا کدو جگرے والیاں نے جڑیاں ویر دی اج دی لاش ویکھ لین تے پہن نے اپنی چادر لا کے کہا میرے ویر دی لاش تے پا دو چلیا تو 5 گز نہیں دیندا پہنا 18 گز کفن لے کے تو 5 گز نہیں ویران تو وچھڑنے کیا ہوندہ کیا ہوندی موج برادی جا جانے بین اکبر دے جا جانے بین حسین دی وہ سب پیڑانے مندیاں پر مندی پراواں دی پیڑ وہ پینا کی میں جیوندیاں مر کے جناہ دے ویر اور
पुत्र मोए नहीं बोलते नासरा भावें हो के मरन फकीर ओ वीर वीरां दे दर्दी हुंदे वीर वीरां दियां पावां ओए बाप सिरां दे ताज मुहम्मद मावां ठंडियां छावां। जरा जुमला बड़ा दर्द वाला है मेरे नबी करीम नू मानने वालों हजरत शुएब नबी दियां तियां वीरो बकरियां ठलियां ने कलियां चारन गईयां। अगली गल काला मां खतबू कुमा नी मेरी भैनों जवान बीबियां दा इत्थे की काम है। और सुनो दुकानदारों कुड़ियां वेख के व्हाट्सएप नंबर मांगने वालों और कुड़ियां नू चूड़ियां चढ़ांदियां 700 गल्लां ज़ूमा नहीं करने वालों लोगों की इज्जतों के दुश्मनों ये करतार पढ़ो हजरत शुएब नबी दियां तियां जवान नबी मूसा कोल खड़ियां ने 8 दिन दा पैदल सफर कीता है किते पानी लब्भा ते किते नहीं लब्भा किते पत्ते खा के गुजारा कीता है ते कल्ले दुखी नबी ने दुखी भैणां नू पहचान लिया आ जड़ियां खड़ियां ने ए किसे दुखी बाप दियां ते सामने पूछ लिया भैणों लोकी पानी पिया के चले गए तुसी अजे आंदियां वा अबूना शैखुन कबीर वे वीरे सारे मर्द ने ये औरतां सी औरतां वीरे सारे मर्द ने असी औरतां वीर साडा कोई नहीं ते बाप पुंज बुढ़ा है फसो काला हुमा कल्ले भुखे प्यासे नबी ने 20 बंदियां जिन्ना कल्ले बोका पानी दा कढिया उन्हां दियां बकरियां नू पियाया ते कुंडी अर्श वाले दी खड़का दिती ये भी नहीं किया तो बकरियां दवो मैं पानी पीला दूध पीला महीने दिन दा भुखा है। इत्थे अल्लाह माफ करे तवीज़ां वाले मान लुटदे नहीं मेरा काम नहीं चलदा मेरी दुकान नहीं चलदी आंदा 20,000 मैनू फड़ा तेरा चले ना चले मेरा चल और ठग लुट रहे ने कि नहीं लुट रहे तवीज़ा मेरे वाले करो अरे तुहाडा ईमान लुटदे तुहानू मुशरक बनाउंदे ने अल्लाह नाल शरीक ठहराउंदे जे ये जिहड़े आंदे ने भी मैं तेरी गल्ला भर दूं तेरी कोठी भर दूं ओनू कह उड़ा नासर मदनी आया सी जिहड़ा तेरियां रोटियां लाउंदा तंदूर ते किन्ने साल हो गए वो आखो जी 20 साल अच्छा पीर साहब अच्छा मौलवी साहब अच्छा बल्ले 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 ते 20 साल रोटियां जिन्हें लाइयां ओनू कोई एक तवीज़ दे हाँ भी ओदा मुंडा भी अमरीका जाए वो भी अमरीका जाए तेरा मुंडा जो अमरीका गया बोलो जेडे तवीज़ां ने तुहानू आंदे ने गले च रखना ते बरकत पैंदी एक शबाज शरीफ साहब नू तवीज़ दवो साकस्तान दे गले च रखे आमतरा दुध ही सस्ता हो मौलियां नू खीर खानी औखी हो मैं एक बंदे नू कहा खीर नहीं पकाई जांदा मौलियां नू शुगर है मैं उंज कहा चीनी बड़ी महंगी कोकला शबा की जुमेरात आई है मंगयाई इथों आम दी शामत आई है घ्यो वाली रोटी खानी औखी हुई है चाह के पकावा लोग चीनी महंगी हुई है रोटी पूरी करिए या बिल तारिए ताया रोटी पूरी करिए या बिल तारिए दसो केड़े खूह च छाल मारिए सोच सोच वाल उडे जिवें टिड किती नाई है कोकला शबा की जुमेरात आई है मरियम हथों आम दी शामत आई है कि नहीं आई बेड़ा नहीं कर कोया है जी 2 महीने हमने बिजली में रिलीफ दी है तो मैं 10 महीने ताड़ी जान ऊंट दे मुंह जजीरा तोड़ दिता है जिन्हों लाख आया उन्हें 4,000 घटाता 8,000 घटाता नाल बिल ते तस्वीर लाती है मेरी तरफ से आपको 8,000 बल्ले तू अपने अब्बे दे अकाउंट चो दिते दे सरकारी खजाने तगड़िया नू दिते ने ताया माड़िया नू किथे ओए इन्ना मजमा बैठा मैं तानू पुछन लगा है ओ चलियो सानू ते चकमा दिता सी कि पुराना पाकिस्तान बनेगा ते पुरानियां ही रेठां ते चीज़ां आ जाणगियां ते ओ ते आईयां नहीं ओ ते आईयां नहीं जे 10-20 रुपये घट गए ने ते होर पासे पा देने आ कई बंदे विच बैठे से मौलवी इमरान को दे खिलाफ बोलदा सी इन्हां नाल नहीं बोलदा ले हुण मैं पैसे चुके ने
میں انہاں دے بارے بھی کہنا تانوں بھی میں کہنا ہے لوکاں دے مرید نہ بنو محمد مصطفیٰ دے مرید بنو تقدیر کون بدلتا ہے ہاتھ کھڑے کر کے بولو تقدیر کون بدلتا ہے جے مولوی تے پیر تقدیر بدل دے ہوندے نا تے پھر مولوی تے پیر دا مرید روٹیاں نہ لاوندا او وی گڈیاں جھوٹدا لینڈ کروزر V80 XTZ فارچونر BMW فورنگ اوڈی الٹس کلٹس رینج روور لیکسی GMC امریکن کیا سپورٹر ہونڈا سویک ٹویوٹا کرولا مے بیک فورنگ اوڈی مہران میسی ٹریکٹر ہاں جی جھوٹدا اور پیر تے مولوی امیر ہوندے جاندے نے تے مرید غریب ہوندے جاندے کنا مجمع بیٹھا اج وعدہ کرو عقیدہ رکھنا تقدیر کون بدلتا ہے حضرت شعیب نبی دیاں تیاں نے کھلو کے پانی بکریاں نو پیایا تے موسیٰ نبی نے کنڈی کدی کھڑکائی ہے رب انی لما انزلت الی من خیر فقیر چھیڑو چھاڑو سب جنگل دے شام گرانو دانے مینوں بھی تو میرے عربا لاویں کتے ٹکانے سارے آندھی گل بناوندا اللہ ہے ہاتھ کھڑے کر کے سارے آندھی گل بناوندا بگڑے سارے کام بناوندا اللہ ہے ساری دنیا ویکھ دے پئیے چن شہر مدینے چڑھیا سانو دوزخ ساڑ نہیں سکتی اسا کلمہ نبی دا پڑھیا تے مل کے ہاتھ کھڑے